اللہ دی مہربانی، چڑھدیاں منجاں دے اتے۔ شکرِ خدا کرو، مہِ رحمان آ گیا۔ تقسیم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ۔ تو جی صبح سارے ٹائم میں ویڈیو نہیں بنا سکی کیونکہ موبائل ساڈے دی رات چارج ختم ہوئی سی اور میں دیکھیا نہیں بھئی چارج نہیں ہے، موبائل چارج لا داں، اور لایا نہیں۔ صبح سارے ٹائم موبائل دیکھیا تے بالکل چارج ختم، موبائل بند ہویا پیا سی۔ تے اس واسطے میں ویڈیو نہیں بنا سکی۔ تو جی ہن میں ویڈیو سٹارٹ کیتی ہے اور میں کیہا جیہڑا گھر دا کم ہے اوہ کردے آں اور برتن وغیرہ پئے دھون والے اوہ دھوندے آں اور جیہڑا کم ہوئے گا اوہ کردے آں۔ جو جو وی بھین بھائی میرے چینل نویں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کرن زیادہ توں زیادہ۔ اور جو وی گھر دا کم ہو گیا سب بھین بھائی نال شیئر کرنا۔ ہن میں کیہا کپڑے وغیرہ صاف کر کے اپر لانے آں اور سارے ٹائم دیکھو جی پتی دے وچ چینی پے گئی میرے کول، پتہ ہی نہیں لگا۔ پتی دا پیکٹ کھولیا سی تے چینی والے ڈبے چ پا دتی۔ پانی خالی ڈبے چ، پتی چینی والے چ پے گئی۔ چلو خیر ہے، چاہ بنانی ہے، چینی پتی پائی دی ہے، مکس ہو گئی ہے، اکٹھی پا لیا کراں گے۔ ایہہ وی شکر ہے نمک یا کسے ہور چیز وچ نہیں پئی، تے اوہ ضائع ہو جانی سی۔ اور کپ اک ایتھے لا دیندی ہے، کہندی میں ایتھے کپ۔ صاف کردے چلھا۔ اج میں کردی آں جی پھٹے دی صفائی، کیونکہ بارش آئی اس دن دی جی ویکھیا نہیں ہے اپر کوئی چیزاں خراب تے نہیں ہوئیاں۔ بچیاں دے پینسل، پین وغیرہ سارے ہوئے بارش نال خراب۔ میں کیہا ہن لاہ کے صاف کر کے رکھدے آں اندر، پتہ نہیں اندروں وی صحیح ہے کہ نہیں، خراب ہو گئے۔ اور برتن جیہڑے سی اوہ وی سارے بارش نال اپر گندے ہوئے۔ ایہہ سیاہی بچیاں دی، ایہہ وی بارش نال خراب ہو گیا۔ تے گتا خراب ہے، گتا سارا گل گیا ہے بارش دی وجہ نال۔ تو جی ہن ادھروں ہن لاہ کے بلب تے ہن اورلی سائیڈ تے لا دو، کیونکہ نھیرا ہوندا ہے۔ اور کل تے سارے ٹائم بالکل لائٹ خراب ہو گئی سی اور فیر بورڈ کروایا جی صحیح۔ اس سائیڈ تے لا دینے آں۔ تے ادھر روشنی ہونی، فیر روشنی نہیں نا ہونی کچن تے سارے ٹائم۔ نہیں ہوئے گی روشنی، کیوں نہیں ہوئے گی؟ جدوں بلب چلدا روشنی ہوندی۔ اوہ کافی پرے ہے نا فیر، اس واسطے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ لو جی، اللہ دی مہربانی، چڑھ گیا منجے دے اتے۔ اچھا، منجے اتے چڑھ گیا تے بنھنا کتے ہن؟ شاید مینوں کوئی نظر نہیں آ رہی ایہدے اتے۔ میرے تے ہتھ چھوٹے، کہندے قانون دے ہتھ وڈے ہوندے، اوہ نہ لے آئیں۔ ہاں، اوہی لے آؤ فیر۔ تے میں پوڑی لیانی تھلے نیچے سیڑھی، فیر اوہ لانی، فیر اوہدے نال اتے سیڑھی تے کھلو کے نا بنھو۔ تو جی ادھر لگایا جا رہا ہے پردہ، ادھر پرلی سائیڈ تے فیکٹری، کارخانہ اور فیر جھاتی وغیرہ پیندی ہے۔ تو جی لائٹنگ دی وی ہو گئی سیٹنگ۔ کی ہویا، تھک گئے؟ تے تیرے واسطے بڑا سوکھا پوڑی تے چڑھنا ہے نا۔ بڑا ہی اوکھا جی، ویکھو جی کنا اوکھا ہی پوڑی تے چڑھنا۔ لے، آہ دو بلب لائے تے تھک گئے نیں بس جی۔ اس دن پوڑی تے چڑھی، لتاں کمبن لگ گئی۔ ہاں، مینوں ڈر لگ گیا، ڈر لگ۔ اینوں جیہڑا ڈر لگ گیا۔ ہاں، ڈر تے فیر لگدا ہے نا، کیونکہ اسیں کدی ایس سیڑھی تے چڑھے نہیں ہے لکڑ والی تے۔ ساڈی اک سسٹر آ ایتھوں یورپ توں، اوہناں نے بھیجے سی مینوں پیسے 10,000 روپیہ، اور اوہناں نے فیر فون کیتا کہ میں باجی روبینہ نوں بھیجے نیں پیسے تہاڈے 10,000 روپیہ امانت، تسیں جا کے اودھروں لے لو۔ فیر مینوں باجی روبینہ دی وی کال آئی کہ آ کے اپنے پیسے لے جاؤ، تہاڈے پیسے آئے نیں، وی اوہ سسٹر نے بھیجے نیں۔ تے اوہناں نے بھیجے جس مقصد واسطے، فیر اوہ میں وی راشن واسطے بھیجے اوہناں نے، رمضان شریف تسیں روزے رکھدے جے تے اپنا راشن لے لیو۔ فیر میں ندیم نوں بھیجیا، تسیں راشن لے آؤ جا کے۔ اوہ راشن لے کے آندے نیں، فیر تہانوں دکھاندے آں۔ تو ندیم لے آئے سی راشن اور میں فیر شاہ راشن تے رکھ لیا۔ بھین بھائی، راشن لے کے آئے ندیم۔ فیر ساڈی سسٹر نے سانوں پیسے بھیجے سی یورپ توں۔ آسام فیملی ہے، آسام فیملی ہے تے اللہ تعالیٰ اوہناں دے روزی رزق چ برکت پاوے، آمین۔ اللہ تعالیٰ اوہناں نوں اوہناں دے بچیاں دے سر تے سلامت رکھے۔ اللہ تعالیٰ اوہناں دے بچیاں دے نیک نصیب کرے۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے، اللہ تعالیٰ اوہناں نوں اپنے حفظ و امان چ رکھے، اوہناں دی فیملی نوں۔ اور انے دور بیٹھے نیں، ساڈے بچیاں واسطے اینا سوچیا ایہناں نے، کیتا وی اوہناں نوں راشن دا نا اینا کیتا۔ ہجے وی نیک لوک ہیگے نیں دنیا تے جیہڑے غریباں دا احساس کردے نیں۔ تے اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ تہہ دل توں اسیں اوہناں واسطے دعا کردے آں۔ دیکھدے، ساڈی ویڈیو دیکھدے نیں، جو سانوں سپورٹ کردے نیں، اسیں اوہناں واسطے دعا کردے آں۔ اللہ تعالیٰ اوہناں نوں اپنی حفظ و امان چ رکھے، اللہ تعالیٰ اوہناں دے وی کاروبار چ برکت عطا کرے، اللہ تعالیٰ اوہناں دے سب تے اپنی رحمت کرے۔ ایہہ میں آٹا لیا جی 20 کلو اور ایہہ 5 کلو گھیو، ایہہ سرف، پتی اور منہ دھون صابن، برتن دھون والا۔ ایہہ چینی اے تے ایہہ جی بچے کہہ رہے سی پاپڑ لینے، فیر پاپڑ وی ندیم لے آئے۔ اور چاول، بوندی دہی بھلیاں واسطے، ایہہ بیسن لیا، میں کہیا پکوڑے بنا لاں گی، اور دال۔ ماشاءاللہ آ گیا جی راشن۔ تے بچے وی خوش آ اور اسیں وی خوش آں۔ اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ ساڈے دل توں نا بہت اوہناں واسطے دعاواں نکلدیاں پئیاں۔ اوویں اسیں ماشاءاللہ سب نوں یاد رکھدے، سب نوں اسیں اپنے دلوں دعاواں دیندے آں اور اوہناں نوں وی جیہڑے ساڈے نال سپورٹ کردے نیں۔ اللہ تعالیٰ سب نوں اپنی رحمت رکھے، اپنے حفظ و امان چ رکھے۔ آمین ثم آمین۔ اگر دیکھو تے کمی نہیں ہے دنیا تے، اچھے لوک وی بہت نیں ماشاءاللہ، جیہڑے غریباں دا احساس کردے نیں۔ ایہہ پالک اور دھنیا، ایہہ جی آلو۔ میں بنان لگی آں جی سالن، افطاری دا سامان اور آلو پکوڑے۔ سالن بنا لاں گے، نالے پکوڑے بنا لاں گے تھوڑے جیہے افطاری واسطے۔ اور بچے وی کہندے، "مما پکوڑے بنا۔" چلو میں کہیا نالے پکوڑے بنا لاں گے، نال ہی سالن بن جائے گا، تھوڑے جیہے سالن چ پا لاں گے۔ تے ٹائم ہو رہیا افطاری دا، جلدی جلدی بنا لئیے سالن۔ کاٹ رہی ہیں پیاز۔ ہاں جی، پیاز کٹن ڈئی میں سالن واسطے۔ اور پکوڑا سامان وی بن گیا ادھر۔ ادھر آلو وی کٹ لئے، ادھر مصالحہ، ادرک، لہسن، ہری مرچ، ٹماٹر، اوہ وی بنا لئے، بس کٹن والا رہ گیا۔ میں کہیا سارا مصالحہ کٹ کے نا فیر کٹاں گے، اک سائیڈ تے ہانڈی بنا لاں گے، اک سائیڈ تے پکوڑے بنا لواں گے، جلدی جلدی کم ہو جائے گا۔ لو جی، پیاز ماشاءاللہ ہو گئے جی براؤن، اور میں پان لگی جی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور میں کڑاہی رکھ لئی اے میں دھو کے، میں کہیا نال ادھر اگ بال لینی آں، نال ہی مصالحہ بن جائے گا۔ گھیو پا دینی آں اگ بال کے، ٹھیک اے، ٹائم تھوڑا اے، اگے لیٹ ہو گیا، گیس we let آیا اے، نہیں تے ایس ٹائم تک ہانڈی تیار ہو جاندی اے۔ مصالحہ ماشاءاللہ بن گیا اے۔ ہن میں پان لگی آں جی آلو۔ آلو پا کے تھوڑا جیہا پا لاں گے پانی اور فیر آلو گل جان گے۔ ہلکا جیہا بنا لاں گے شورا۔ تے گھیو وی ہو گیا جی گرم اور ادھر مصالحہ وی بن گیا ایہدا پکوڑیاں دا۔ اور اک سائیڈ تے پکنے سالن اور میں کہیا اک سائیڈ تے بنا لیندے پکوڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نال نال پکوڑے بن جان گے۔ اج جلدی جلدی، دیر ہو گئی اے، یعنی فٹافٹ بن جان روزے دے ٹائم تے، جلدی جلدی لگی ہوئی اے۔ ماشاءاللہ پکوڑے ہو گئے جی تیار۔ ایہہ دیکھو جی، پکوڑے بن گئے نیں اور سالن وی ہو گیا جی تیار۔ اور میں ہن بنان لگی جی روٹی۔ اک سائیڈ تے میں رکھ دتا توا اور کڑاہی رکھ دیواں گی نیچے۔ ایہہ جی ساڈے پکوڑے اور کڑاہی نیچے رکھ دینے آں، گرم بہت اے۔ اور میں ادھر بنا لاں روٹی، اس توں بعد فیر بناواں گے جی شربت۔ اور بس افطاری the time نزدیک ہی آ رہیا اے۔ ہاں جی، ہن بنا لئی روٹی۔ میں کہیا روٹی بنا لاں جلدی جلدی۔ بسم اللہ۔ گیس نا ذرا تیز ہویا اے تے روٹی ذرا صحیح بن جائے گی۔ پہلے سی ہلکا ہلکا آ رہیا سی، ہن بند ہی ہونا اے نا، بس رہ گیا تھوڑا ٹائم۔ کھانا بنا کے ہٹو، روزہ کھولو، تھوڑی دیر بعد گیس بند ہو جاندا۔ اینا کو ٹائم دیندے گیس نوں، کھانا بنا لین، افطاری دا انتظام کر لین۔ چلو ایہہ وی شکر اے کہ چلو اینا ٹائم تے دے ہی دیندے بھئی چلو کھانا بنا لو بھئی، فیر صبح آئے گا 2 وجے سحری ٹائم۔ پانی مٹھا شربت بن کے ہو گیا جی تیار، کھانا وی تیار اے اور افطاری the time بس 5 منٹ رہ گئے نیں۔ اور برف ایتھوں ملدی نہیں، برف ملدی دوروں، پھٹے دور اے ایتھے۔ اوتھے تے رہ گیا سی پرانے محلے، اوتھے ایہہ سی بھئی نزدیک ہی سی، پھٹے وی نزدیک سی اور ریڑھی والا آ جاندا شام نوں 4 وجے تے آیا نا برف ویچن والے۔ اوتھے دروازے لاگوں برف لے لئی دی سی۔ ایتھے برف والے وی دور اے، بھئی اج بنا لینے آں، کیونکہ ٹائم اینا نہیں اے، تے کل نوں فیر ایہہ بھئی ٹائم نال برف لے آواں گے تے شربت چ برف پا لیا کراں گے۔ اج گزارا کریے۔ اج the time ہو گیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ پیارے بہن بھائیو، جس نے روزہ افطار کرنا ہے، ہمارے ساتھ آ روزہ افطار کریں۔ اسی کھانا ماشاءاللہ کھا لیا سی افطار توں بعد، اور برتن دھون والے پئے سی، برتن دھوتے فیر۔ برتن دھو کے ہٹی سی اور میں کہیا اوپر لگا لینی آں۔ فیر بناواں گے جی چاہ ذرا ٹھہر کے۔ تو بہن بھائی، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ اچھے اچھے کیجیے۔ ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔